آواز بریک کر دینا. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيب قلوبنا آلانا وأولانا مأوانا وملجانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے سو پڑھیے صلاۃ و محبت نال جم کے آقا دی ذات درود اسلام پڑھ لو. کچھ نہیں ہوتا، سارے پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ. قابل صد احترام نہایت واجب الاحترام حاضرین محفل، علماء اکرام، نعت خوانان شیریں لسان، بانیان محفل، معززین علاقہ، بالخصوص خطیب اہل سنت، سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا عبدالستار باروی صاحب دامت برکاتہم العالیہ، خطیب اہل سنت، سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا حافظ محمد حسین صاحب، دیگر احباب ذی وقار، اجدہ حسین اجتماع بسلسلہ جشن ولادت مصطفیٰ و تاجدار ختم نبوت کانفرنس علاقہ منکیرہ دی دھرتی تے انعقاد پذیر ہے. بارگاہ رب العالمین دے اندر التجا ہے کہ جتنے بھی غلامان نبی، عشاقان نبی اس حسین پروگرام دے اندر تشریف لے آئے نے، اللہ سب دی حاضری قبول فرمائے. اللہ تعالیٰ جڑے میرے مسلک دے علماء ناموس مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تحفظ فرما رہے ہیں، اللہ تعالیٰ انہاں علماء دیاں عمران دراز فرمائے. اللہ رب العزت مزید استقامت نصیب فرمائے. حضرات گرامی قدر، میرے تو بعد انشاءاللہ میرے مسلک دا عظیم نام علامہ مولانا غلام عباس چشتی صاحب آپ دا بیان ہوئے گا. حاجی الطاف حسین صاحب ساڑھے بڑے پیارے بھائی نے، آپ دے حکم تے بندہ ناچیز دی حاضری ہے. چند لمحے توجہ دے نال سماعت کرنا ہے، لیکن حالے تک اتنا کچھ ویکھن دے باوجود بھی ایڈا ٹھنڈا عشق تواڈے جو ہونا نہیں چاہیے جیڑا بظاہر تسی محسوس فرما رہے ہو. حضور دے غلام جدوں حضور دا ذکر سنتے ہون تے پتہ چلے کوئی چودھری ہے، کوئی مار ہے، کوئی سیٹھ ہے، کوئی جگیردار ہے، جیڑیاں بھی ریاستاں دا مالک ہے،
اگر غلامی مصطفیٰ دا توق گلے وچ نہیں، اس بندے دی ٹکا اوقات نہیں، اوقات او دی اچھی ہے. ویکھو نا علماء دی عظمت، انہاں دا مقام، اوقات والے او نے جنہاں نو مصطفیٰ نے اپنے دین دے واسطے پسند کیتا ہے، اپنے ناموس واسطے پسند کیتا ہے، تے کھلے آسمان دے تلے میرے نبی دی عزت دا تحفظ فرما رہے ہیں. اسی سارے حضور دے غلام ہیں. غلام انجنا نہ بڑھئے کہ یا رسول اللہ ہم تیرے ہیں، کھانے پینے کے لیے اگیرے ہیں، لڑنے کے لیے پچھیرے ہیں، مرنے کے لیے اور بتھیرے ہیں. ہاں جی، جیڈا بھی ریاستہ دا مالک ہوئے، کروڑاں ارباں تے خرباں پتی ہوئے، کوٹھیاں تے بنگلیاں وچ رہن والا ہوئے، ٹکا اوقات نہیں جو دی. اوقات او دی جے پھٹے پرانے کپڑے پا کے پھردا ہوئے، کھان نو ٹکر نہ لبدا ہوئے، ایک وقت دی ہوئے تے ایک وقت دی نہ ہوئے، غلامی مصطفیٰ دا توق گلے وچ ہوئے، خدا دی قسم دنیا تے بھی بادشاہ، قبر و حشر وچ بھی اللہ بادشاہی عطا فرمائے. اس واسطے میرے آقا دے غلام بیداری دا وقت ہے. اسی حضور دی غلامی دا ثبوت پیش کرنا ہے، دشمن نو دسنا ہے کہ حضور دی ذات نال اساں کتنا پیار کرنے ہیں. حضور دا ذکر خیر ہو رہا ہے، اساں اے سردی جنائی بیٹھے ہوئی تو ساڈے بھرا ہی نے نا جڑے ماشاءاللہ کھلے آسمان تلے بیٹھ کے میرے نبی دے ناموس دا تحفظ فرما رہے ہیں. تے ایک سبحان اللہ ہی ساڈے کولوں نہیں آکھی گا. دسنا تے دشمن دے اگے واضح کرنا ہے نا. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی زندگیاں تے غور کرو، خدا دی عزت دی قسم ہے. جدوں بھی کفار دے اوتے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے دے صحابہ نے غلبہ کیتا. ویکھو ہن مسواک حضور دی سنت ہے. ہاں جی، کفار جس ویلے تھوڑے جے غالب آن لگے، حضور نے صحابہ نو نہر دے کنارے تے دریا دے کنارے تے مسواکاں دے کے حضور نے فرمایا مسواکاں کرو. وہ سارے بھج گئے، انہاں کہا داند تیکھے پہ کر دینے نہ سارے کھا جائے. حضرات گرامی قدر، تو حضور دے غلام نو ایسا جذبہ رکھنا چاہیے، حضور دی ذات نال اتنا پیار ہونا چاہیے کہ دشمن نو ویندیاں ہی پتہ چل جائے کہ مصطفیٰ دا غلام اپنی جان دے چھڑے گا پر مشن تو پیچھے ہٹن والا نہیں. میں اللہ دی پاک کلام چوں دو آیتاں دا سہارا لیا ہے. میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کیونکہ حضور دی ولادت دا مہینے اور ختم نبوت دے حوالے نال بھی مینوں حکم دیتا گیا ہے، لیکن میں انشاءاللہ ملا کے ایویں چند منٹاں دے اندر اپنی حاضری مکمل کرنا چاہنا. اللہ نے قرآن کے اندر فرمایا کل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. خالق کائنات نے فرمایا، میرے مسلک دے علماء تشریف فرمانے میں قدم چوم کے عرض کرنا چاہنا، فرمایا جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے، اللہ دی رحمت ہوے تے خوشیاں منایا کرو. بڑی مہربانی، سبحان اللہ دی کنجوسی نہیں کرنی. جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے، اللہ دی رحمت ہوے تے کی کریا کرو؟ خوشیاں منایا کرو. ساڈا اے ایمان تے عقیدہ ہے کہ ساڈے تے اللہ دا اے دے تو وڈا فضل بھی کوئی نہیں، اے دے تو وڈی اللہ دی رحمت ہی کوئی نہیں کہ سانو اللہ نے اپنا یار عطا کیتا ہے. اور یار بھی او عطا کیتا جدے واسطے رب العالمین نے فرمایا لولا کرما اظہرت ربوبیہ. سونیا جے تینوں پیدا نہ کرنا ہوندا تے میں اپنا رب ہونا بھی ظاہر نہ فرماوندا. اب ویکھو نا، اسی حضور دی آمد دی خوشی دے موقع تے اسی مرچاں لائیاں نے، لوکی ساڈیاں چھوٹیاں چھوٹیاں مرچاں تے اعتراض کردے نے. میں تے اکثر بات کردا ہوں، ناظرہ جی ساڈیاں مرچاں تے اعتراض نہ کرو، ساڈے تے فتوے نہ لاؤ. اسی تے مرچاں لا کے حضور دی محبت دا تھوڑا جہا اظہار کیتا ہے. رب تے فتوی لاؤ جن یار دی آمد دی خوشی وچ پورا آسمان ستاریاں نال سجا چھڈیا. سبحان اللہ. تو میلاد مصطفیٰ اے او عمل ہے جیڑا مناونا تے کدرے رہ گیا. خدا دی عزت دی قسم ہے جیڑا خوش نصیب میلاد دی محفل ہوندی ویکھ لوے، غیر مسلم بھی ہوئے، رب دولت ایمان بھی دے چھڑدا ہے، رب جنت دا حقدار بھی بنا چھڑدا ہے. محدث ابن جوزی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں بڑی توجہ دے نال سماعت کرنا، انشاءاللہ ایمان تازہ ہو سی، ہر سینہ منور ہو جائے گا. میں ہی بات عرض کر کے پھر اس کے بعد انشاءاللہ جو میں نے حکم ملیا میں عرض کراں گا. محدث ابن جوزی فرماتے ہیں کہ 12 ربیع الاول دی رات ہے. کیڑی رات ہے؟ 12 ربیع الاول دی رات. مسلمانہ دے گھر محفل میلاد سجی ہوئی ہے. مسلمان بیبیاں اپنے گھر وچ بیٹھ کے حضور دیاں نعتاں پئیاں پڑھدیاں نے. تھوڑا جا والم دیو. مسلمان بیبیاں اپنے گھر دے اندر بیٹھ کے حضور دیاں نعتاں پئیاں پڑھدیاں. ادھی رات دا ویلا ہے، نال یہودی دا گھر ہے. یہودن چھت تے چڑھی، مسلمانہ دے گھر آواز سن کے چھت تے چڑھی تے ویکھ کے حیران ہو گئی کہ مسلمان بیبیاں نے اپنا گھر سجایا ہویا ہے. گھر سجا کے گھر دے اندر خوشبوواں چھڑک کے
اور بڑی سریلی آواز کوئی گیت پہیاں گاندیاں نے. یہودن سی گل سمجھ نہ آئی, دوڑ کے تھلے آئی. آ میرے مسلمان بھائی ذرا توجہ کرے سو ایمان تازہ ہوئے سی. او یہودن چھتوں تھلے آئی, اپنے گھر والے نو آن کے اٹھایا, آن دیئے وے کرما والے تو آرام کی بیا کرے نہیں, آج رات تے کوئی بڑی خوشیاں دی رات ہے, اسی آرام دے نال ستے ہوئے ہیں. آج ذرا چھت تے چڑھ کے ویکھتے سہی, مسلمانہ دے گھر دے اندر نہ کوئی بچہ پیدا ہوئے نہ کوئی شادی ہے. او مسلمان بی بیاں انج کر سجا کے بیٹھیاں نے جنہیں کوئی بڑا ہی پیارا تشریف لے آیا ہے. میں دیکھنا چاہنا میرے مصطفیٰ دے غلاماں, آج دا دن میرے کملی والے آقا علیہ السلام دے غلاماں واسطے بڑا آزمائش دا دن گزرے آئے. میں دیکھنا چاہنا من کیرے دے لوگ میرے کملی والے دے نال کتنا پیار کریں دن. توجہ کر میرے مسلمان بھائیا, یہودن چھاتے چڑھی, انہیں دیکھیا مسلمان بی بیاں میرے نبی دی جناب والا ناتا پہیاں پڑھ دیاں, اے دوڑ کے تھلے آئی, آ کے آن دیئے وے کرما والیا تو آرام پیا کریں دے. ذرا چھاتے چڑھ کے ویکھتے سہی, مسلمانہ نے اپنے گھر نو سجایا ہویا ہے. مسلمان بی بیاں بڑی سریلی آواز کوئی گیت پیاں گاندیاں, او چھت آیا, انہیں ویکھیا او یہودی جاندا سی, انہیں آکھیا نہ انہاں دے گھر دے اندر کوئی بچہ پیدا ہویا ہے نہ کوئی شادی ہے, بلکہ آج تو کئی 100 سال پہلے آج دی رات مسلمانہ دے نبی مدینے دے تاجدار دنیا تے تشریف لے آئے نے. آج دی رات مسلمانہ دے نبی امام الانبیاء دنیا تے تشریف لے آئے نو, او دی آمد دی خوشی پیاں کریں دیا نو. او یہودن حیران ہو کے آن دیئے وے کرما والے آؤ, تو آنے کئی 100 سال پہلے مسلمانہ دا نبی آج دی رات دنیا تے آیا سی. ذرا بیکتے سہی, ایتے انج کر سجا کے بیٹھیاں نے جنہیں کوئی ہونے ہی ہون والا ہے. تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, حجوں کے نعرہ حیدری, عظمت مصطفیٰ, مقام مصطفیٰ, میلاد مصطفیٰ, ولادت مصطفیٰ. سبحان اللہ. مصطفیٰ دے غلامہ آن دیئے وے کرما والے تو آنے کئی 100 سال پہلے مسلمانہ دا نبی آئی, اتے انج کر سجا کے بیٹھیاں جنہیں کوئی ہونے ہی تشریف لے آن والا ہے. ہن جیڑی گل یہودی کیتی ہے, توجہ دے نال سن میرے مصطفیٰ دے غلامہ, نالے قادیان دے کانے نو پیغام سنا دے. یہودی میرے کملی والے آقا علیہ السلام دی واسطے ذات واسطے کیڑا عقیدہ رکھ دائی, او آن دیئے نہیں کرما والی کی پوچھنی ہے, مسلمانہ دا نبی ایڈا لجپال نبی ہے جیڑا آج بھی او دی خوشی مناوے, سونا یو دے گھر آج بھی آ جانا ہے. من کیرے والے ہو مزہ نہیں آیا, ذرا ڈٹ کے بولو سبحان اللہ. انہیں آکھیا نہیں کرما والی ہے, مسلمانہ دا نبی ایڈا لجپال نبی ہے جیڑا آج بھی کئی 100 سال بعد او دا جشن کر دے, جیڑا او دی آمد دی خوشی کر دے, او دے گھر کملی والا آج بھی تشریف لے کے آ جاندہ ہے. ہن یہودی اتنی گل کر کے جا کے اپنی چار پائی تے لیٹ گیا, او یہودن دی آنکھاں وچ اتھرو آ گئے. میرے مشرق دے علماء بیٹھے نے, میں قدم چوم کے عرض پیا کریندا ہوں, او چار پائی تے لیتے آئے, او یہودن بھی آنکھاں وچ اتھرو آ گئے, رومن لگ پئی. آسمان وال چہرہ کر کے عرض کریں دیئے مولا کاش میں بھی کدے تیرے حبیب دی غلام ہوندی, کاش میں بھی تیرے محبوب دی غلام ہوندی. اج انہاں دے نال بیٹھ کے میں بھی تیرے یار دے ترانے پئی گاندی ہوواں ہاں, میں بھی انہاں دے نال بیٹھ کے تیرے محبوب دیاں نعتاں بیٹھی پڑھدی ہوواں ہاں. او جناب والا زارو قطار روندی پئی, روندیاں روندیاں اکھ لگ گئی. سرزمین منکیرہ دے نوجوانوں, دور تو چل کے آن والے عاشقان رسول توجہ کرے آئے, او دی جناب والا اکھ لگی ہے, مقدر جاگ پہنے, حالت خواب وچ ویکھیا جویں حقیقت وچ محفل میلاد ویکھی آئی, حالت خواب وچ ویکھیا محفل میلاد سجی ہوئی ہے. مسلمان بی بیاں اپنی جناب والا گھر بیٹھ کے اپنا گھر بار سجا کے میرے نبی دیاں نعتاں بیٹھیاں پڑھ دیاں. او یہودن کہندی ہے
میں ہولی ہولی قریب آ گئی، میں مسلمان بیبیاں دے قریب آ گئی، میں تکنا شروع کر دیتا کی پیاں کر دیاں نے، میں تکدی رہ گئیاں، میں ویکھیا نعتاں پیاں پڑھ دیاں سن، بڑی سریلی آواز وچ گیت پیاں گاندیاں سن، یک دم ویکھیا کی انہاں دے گھر دے درو دیوار روشن ہو گئے نے، انہاں دے گھر دیاں دیواراں چمکن لگ پیاں، ایڈی سستی سنی وچ نہیں ہونی چاہیے، ڈٹ کے بولو سبحان اللہ۔ مت ہو سکتا ہے جیدہ ایمان تے عقیدہ ہے جتھے میلاد مصطفیٰ دی محفل ہوے کملی والا تشریف لے کے آ جاندا ہے، ذرا ڈٹ کے بولو سبحان اللہ۔ آؤ نا میرے نبی دے دیوانے یہودن کہن دیئے میں تقریر رہی یکدم ویکھیاؤ انہاں دے گھر دے درو دیوار روشن ہو گئے، انہاں دے گھر دیاں دیواراں چمکن لگ پئیاں، یکدم آسمان والوں ایک نور دی لاٹ آ گئی۔ محدث ابن جوزی فرماتے نے اس نور دے جرمٹ وچ ایک نوری چہرے والی ہستی آ گئی، مسلمان بی بی اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے، او دا استقبال پیاں کر دیاں نے، انہوں سلامیاں پیاں پیش کر دیاں نے۔ یہودن کہن دیئے میں تقریر رہ گئی، ایک مسلمان بی بی کو لو میں سوال کیتا نہیں بی بی یہ کون آیا ہے؟ توجہ ہے جاگ دیو تو سبحان اللہ کہہ دیو۔ نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت۔ ایک مسلمان بی بی کو لو میں سوال کیتا بی بی ایک کون آیا ہے؟ ایڈا سونا میری آنکھ نے ویکھیا نہیں، میرے مصطفیٰ دے دیوانیاں پتہ نہیں کدوں بولے سے ذرا توجہ دے نال سن لے، میرے مصطفیٰ نال پیار کرنا لے، او یہودنا دیے میں ڈردیاں سوال کیتا نہیں ہے کون آیا ہے؟ مسلمان بی بیاں دیے نہیں تو نہیں جان دی کون ہے؟ انہیں آکھیا نہیں میں نہیں جان دی کون ہے؟ انہیں آکھیا نہیں اے اوہی تشریف لے آیا ہے جیدہ اسی آج جشن منایا ہے، اے اوہی مدینے دا تاجدار آیا ہے، اے اوہی حسین دا نانا آیا ہے، اوہی زہرہ دا بابا آیا ہے جدی اسی اج محفل سجا کے بیٹھیاں ماں۔ او یہودن کہن دیئے میری آنکھ لگ گئی مصطفیٰ دے چہرے تے، میں کدے مصطفیٰ دا ودوہا دا مکھڑا تک نہیں ہاں، کدی بلیل دیاں ظلفاں تے غور کرنی آؤ، کدی عداللہ دے گورے گورے ہاتھ رہنی آؤ، میرے کو لو ریانا گیا آؤ، یہ مسلمان بی بی نوان دیا نہیں بی بی میرا دل کر دے میں بھی کملی والے دے قدم چم لینی آؤ، میرا دل کریں دے میں بھی کملی والے دے قدم نہ چملا سونا کتے ناراض تے نہیں ہو جائے گا۔ انہیں آکھیا نہیں یہ بڑا لجپال ہے، یہ دی بارگاہ اپنا بھی آوے تے کرم کر دے، غیر بھی آوے تے کرم کر چھڑ دے۔ یہودن کہن دیئے مسلمان بی بی نے میں کو تسلی دیتی، میں ہولی ہولی قریب آئی ہوں، میں ڈرنیاں پئی کتے سونے نو سلام کران سونا جھڑک نہ دے میں، میں ڈردی قریب آ گئی، میں ہاتھ بن کے عرض کرنی آیا السلام علیکہ یا رسول اللہ، میں سوچنی سا پئی کملی والا میرے سلام دا جواب نہ دے سی، لیکن کملی والے نے مسکرا کے فرمایا وعلیکم السلام ورحمت اللہ، میں ہاتھ بن کے عرض کرنی آیا سونا حالے میں توڑا کلمہ نہیں پڑھیا، میں توڑی غلام نہیں بڑھیا، تُسی میرے سلام دا جواب پہ دیں دیو، میرے کملی والے نے مسکرا کے فرمایا بی بی میں تیرے سلام دا جواب کیوں نہ دے ماں تو محمد میلاد وچ آئی ہے، تو محمد میلاد چاہیے، ہن تو سلامتی والی بھی ہو گئی ہیں، رحمتہ والی بھی ہو گئی ہیں۔ یہودن کہن دیئے جس میں میں کملی والے دی لج پالی دیکھی ہے، میرے مسلک دے علماء توجہ کریں سو، میں جس میں کملی والے دی لج پالی دیکھی، میں حضور دے قدمہ تے گری ہوں، میں حضور دے قدمہ تے گر کے کلمہ پڑھیا توجہ کریں آئے، میں کلمہ پڑھ کے حضور دی غلام بنی ہوں، میری آنکھ کھل گئی، میں حیران ہو گئی، میں ویکھیا او گھر میرا اے خوشبوآں حسین دے نانے دیاں پیاں دیاں سیدی و مرشدی، ہاتھ اٹھا کے سیدی و مرشدی، سیدی و مرشدی، تاجدار ختم نبوت، یہ تیرا سبحان اللہ۔ اج دوڑا
غلام آیا کوئی نہیں توجہ کر حضور دی عظمت سن حضور دا میلاد سن تے ختم نبوت دے تذکرے سن آ میرے مصطفیٰ دے دیوانیاں بڑا ٹائم پہ ہے ہن دوڑیاں تے مائیاں دا وقت نہیں رہا کیونکہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے دین دے اتے کڑا وقت ہے او دنیا دے کتے میرے نبی دی ناموس تے حملہ پہ کریں دل میرے نبی دے دیوانیاں اے عقیدہ رکھ کے ناموس مصطفیٰ دی خاطر نکلیا کر کہ جتھے تو نبی دے ناموس دا تحفظ پیا کریں دا ہوئے گا اور جدوں قبر وچ جائیں گا وہ فرشتے آ کے تیرا سوال کرے سن اے ایمان تے عقیدہ رکھی حسین دا نانا تیری قبر جا کے فرمائے گا اے فرشتے او خبردار اے دے قریب نہ آیا جے اے تے محمد دا غلام آیا ہے میرے بھائیوں نے منکیرہ دی دھرتی تے بڑی سونی میرے نبی دے میلادی محفل سجائیے ختم نبوت دے حوالے دے نال کیونکہ آج ہی میرے کریم نبی علیہ السلام دے غلامہ دے اتے حملہ ہو جاؤ اور دنیا دے کتیاں نے حملے کروائے نے لیکن میرے نبی دی ناموس دا تحفظ کرنا لے گلی گلی کوچا کوچا دے اندر میرے نبی دی عزت دا تحفظ پہ کریں دن میں سلام عقیدت پیش کریں نا او شہودن جناب والا یا دیئے میں حضور دا کلمہ پڑھ کے غلام بن گئی جدوں میری آنکھ کھلی ہے میں حیران ہو گئی گھر میرا خوشبواں حسین دے نانے دیاں پیاں دیاں نے ہن توجہ کرے وہ جس ویلے حضور دی غلام بن گئی نا آسمان وال چہرہ کر کے عرض کر دی سونیا تیرا محبوب کیڈا لجپال ہے حالی میں او دا میلاد کرایا نہیں ہوندہ ویکھیا تے ایڈا کرم کیتا سو کیدے گئے ہو یار کہہ دیو سبحان اللہ اچھا یہ دسو تھکے دے نہیں بیٹھے مولوی تقریر بڑی پکائی تے سنے کوئی نہ مولوی بڑا پریشان بھی تقریر ہی ڈاڈی پکائی تے سندا کوئی نہیں کراں کی بدقسمتی نال ایک دڑے مولوی تقریر پکا کے وتے انتظار کریندا بھئی سناواں کہیں بدقسمتی نال ایک دڑے مولوی نو ڈاکو پے گئے ڈاکو 5-7 تے مولوی کلا مولوی بندوق چالی چلو تھانے دینا ہے تانوں انہاں کہ حضرت صاحب سانو نہ پتہ ہے مولوی دا گھر ہے آج جامن دے ساری زندگی اسی مولوی دے گھر نہیں بڑھدے انہیں آکھیا نہیں تھانے دینا ہے اور ڈاکو ایک وڈیرا بولیا اسا کہ مولوی صاحب انج کر ہور جیڑی سزا دینی آپے دیلا پر سانو تھانے نہ دے نکے نکے بال نے بھوکے مر جان گے مولوی آکھیا چھوڑ دا ضرور پر ایک شرط ہے کی شرط ہے میری تقریر سنو مولوی تقریر ڈھیر ساری پکائی بدائی 4 گھنٹے مولوی تقریر تے لائے ڈاکو آ کے اٹھے انہاں کہ حضرت صاحب رب دا واسطہ ہی سانو کو بالاں دی کرن دے سانو نہ پتہ مولوی دا گھر ہے ساری زندگی وعدہ کرنے ہیں مولوی دے گھر نہیں بڑھ دے مولوی آکھیا تھانے دیاں گا وچوں ایک سیاںا ڈاکو بولے اسا کہ مولوی تیری تقریر نالو تھانا چنگا ادا ہی چلے گل اے وے جے کوئی ہو جا چکر ہے تے میں بس چکرے نہ جے تقریر سنن دا موڈ تے ڈٹ کے بولو سبحان اللہ اے کوئی نہیں سبحان اللہ ساڈے جنگ والے پاسے ہی ہو جی سبحان اللہ قابل قبول نہیں ہوندی ڈٹ کے بولو سبحان اللہ آ میرے مسلمان بھائی ذرا توجہ کریں یہودن کہندی ہے جس ویلے میں حضور دی غلام بن گئی گھر میرا تے خوشبواں حسین دے نانے دیاں آسمان ول چہرہ کر کے عرض کر دی سونیا تیرا حبیب کیڈا لجپال ہے حالی میں میلاد کرایا نہیں اپنے گھر میلاد کرایا نہیں میں ہوندا ویکھیا تے ایڈا کرم کیتا سو جدوں میں اپنے گھر میلاد کراواں گی تیرا محبوب کتنا راضی ہوے گا ہن اس خیال کیتا اس آکھیا جیڑا نبی میلاد ویکھن تے ایڈا کرم کر گیا ہے او کراون تے کیڈا کرے گا میں آج رات ہی اپنے گھر حضور دا میلاد سجانی ہاں آج رات ہی ول خیال کیتا میں اپنے گھر حضور دا میلاد کیویں کرا سکنی ہاں میرا گھر والا یہودی ہے تے یہودیاں کدے میلاد منایا نہیں جاگدے ہو نا کو گل دی سمجھ آتی کہ میرا گھر والا یہودی یہودیاں کدے میلاد کرایا نہیں جب میں اپنے گھر میلاد کرایا گھر بار سجایا مینوں مارے گا گھروں کٹ چھڈے گا عشق نے فیصلہ کیتا نہیں کرما والی ہے تینوں کسے نوں دسن دی لوڑ ہی نہیں اپنے گھر کلی بہ کے اپنی روٹی اپنے اگے رکھ کے سونے دیاں نعتاں پڑھ چھڈی حسین دا نانا تیرے تے راضی ہو جائے گا آ میرے مصطفیٰ دے دیوانے آئے ہوئی فیصلہ کیتا
اج رات میں اپنے گھر کلی بہ کے اپنی روٹی اپنے اگے رکھ کے سونے دیاں نعتاں پڑھاں گی، حسین دا نانا میرے تے راضی ہو جائے گا۔ اے ہوئی فیصلہ کیتا ہے، بل دل وچ خیال آیا میں ویکھاں تے صحیح میرا گھر والا نظر نہیں آوندا۔ گل بڑی قابل غور ہے، علماء بھی توجہ کرے سن، ہر میرے نبی کریم نال پیار کرن والا غلام توجہ کرے سی، انہیں آکھیا میرا گھر والا نظر نہیں آوندا، قبلہ اینو تلاش کر دی چار دیواری تو باہر نکلی ہے، دیکھیا دور تو ایک بھاری گٹھڑی سر تے لے کے بڑی تیزی دے نال گھر وال دوڑ آ رہے ہیں۔ او جس ویلے قریب آیا ایدی رفیق حیات نے پوچھنا کیتا وے کس غریب نو ڈاکا مار کے آئے، کس یتیم دا مال لٹ کے آئے؟ وہ آندہ نہیں ڈاکا مار کے نہیں آیا، میں چوری کر کے نہیں آیا، میں تے اپنی کمائی وچوں سودا لے کے آیا ہوں۔ انہیں آکھیا رات دی تاریکی وچ اتنا زیادہ سودا لے آون دی کیڑی لوڑ ہے؟ ہن جڑا بندہ نہ بولیا میں آکھنا پوے گا یا سینے وچ دل کوئی نہیں، اگر دل تے سینے وچ حضور دا پیار کوئی نہیں۔ آپ توجہ دے نال سن جس ویلے پوچھ دیئے بے اتنا زیادہ سودا لے آون دی کیڑی لوڑ آ؟ انہیں آکھیا نہیں باقی گلاں بعد وچ کراں گا، جا پورے محلے دے اندر اعلان کر دے، سارے محلے دے اندر دعوت دے آ، آج رات ساڈے گھر حضور دا میلاد ہونا ہے۔ سیدی و مرشدی لبیک، ہاتھ اٹھاؤ یا رسول اللہ، لبیک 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 لبیک، نعرہ رسالت نعرہ رسالت، جیتے رہو سبحان اللہ۔ انہیں کہا اج رات ساڈے گھر حضور دا، یہ کون کہندا ہے؟ یہودی۔ انہیں آکھیا نہیں باقی گلاں بعد وچ کراں گا، جا پورے محلے دے اندر اعلان کرے آؤ اج رات ساڈے گھر حضور دا میلاد ہونا ہے۔ وہ حیران ہو کے آندی وے کرما والیا کیسیاں گلاں پیا کرنے، تو یہودی ہے، دیوانہ تے نہیں ہو گیا، تو یہودی ہے تے یہودیاں کدے میلاد منایا نہیں، اے تے مسلمان میلاد کر دینے، تو کیا نہ پیاؤ؟ انہیں آکھیا نہیں خبردار مینوں یہودی نہ آکھی، انہیں آکھیا تو ہے یہودی ہے، انہیں آکھیا نہیں خبردار مینوں یہودی نہ آکھی، جس لجپال نے راتی تیرے تے کرم کیتا ہے او جاندی واری ایک نظر میرے تے پا کے میرا مقدر بھی سوار گیا ہویا۔ اس لجپال نے ایک نظر میرے تے پا کے میرا مقدر بھی سوار دیتا ہے۔ او جڑی او دی بیوی ہے کہندی وے کرما والے کملی والے نو تیری کیڑی ادا پسند آئی ہے؟ کس ادا دے صدقے حضور نے تیرے تے کرم کیتا ہے، رات دی تاریکی وچ حالت خواب وچ تینوں اپنا غلام بنا چھڑے ہے۔ انہیں آکھیا نہیں میرا سوال تیرے تے وے تیری کیڑی ادا پسند آئی ہے؟ انہیں آکھیا میں تے راتی حضور دا میلاد ہوندا ویکھیا، اس آکھیا جدو تو ویکھیا ادو میں نہیں ویکھیا، جدو امام الانبیاء نے تیرے تے کرم کیتا حضور جاندے سن پہ آواز دے کے فرمایا خوش بخت آؤ، اٹھ کے کھڑا ہو جاؤ، میں محمد دی رحمت گوارا نہیں کریں دی، تو دنیا تے میرا میلاد ہوندا ویکھے تے میں تینوں دوزخ جاندیاں ویکھاں۔ پتہ چل گیا بازی ہو گیا حضور دا میلاد مناونا تے کدرے رہ گیا، اگر غیر مسلم بھی ہوندہ دیکھ لوے میرا نبی او دے تیری کرم نوازیاں فرما چھڑ دے۔ آپ توجہ کر میں سلام عقیدت پیش کریں نا اپنے مسلک دے علماء جنہیں میرے نبی کریم علیہ السلام دی عزت دا تحفظ پہ کریں دن، جنہیں میرے نبی دی ناموس دا تحفظ پہ کریں دن، میں کروڑا سلام انہا علماء نو پیش کرنا ہوں۔ آپ توجہ کریں تے او مشانے او جدوں بھی کوئی لابی میرے کریم میری آقا علیہ السلام دے خلاف اٹھی ہے، اور جدوں بھی کوئی فرعون آیا ہے رب نے موسیٰ پیدا کیتا ہے کدی غازی علم و دین دی صورت اندر، کدے غازی ممتاز قادری دی صورت اندر۔ آہت توجہ کر رب کعبہ دی قسمیں اتھے جناب والا شکلہ نہیں ویکھیاں جاندیاں، اتھے جائیداداں نہیں ویکھیاں جاندیاں، اتھے مال و دولت نہیں ویکھے جاندے، اتھے دل ویکھ کے میرا کرمنی والا کرم نوازی کر چھڑدا ہے۔ او غازی علم و دین جدو راجپال کھتری نے میرے کملی والے دی عزت اتے حملہ کیتا ہے، او غازی علم و دین ترکھان دا پوترے
درکھان دا پتر ہے او گلیاں بازاراں وچ ٹر کے منجیاں تے پیڑیاں ٹھوکن والا او جوان جس ویلے پتہ چلیا او دنیا دے کتے راجپال کھتری نے ناموس مصطفیٰ دے اتے حملہ کیتے حضور دی گستاخی کیتی ہے کتاب لکھی ہے راجپال کھتری دی گستاخی سن کے میرے کملی والے دے دیوانے نے رب کعبہ دی قسم علماء کو پوچھو تاریخ دا مطالعہ کرو اے دے چہرے تے داڑھی کوئی نہیں بظاہر تا داڑھی کوئی نہیں لیکن میرے نبی نے اپنی غلامی واسطے قبول کر لیا سی نعرہ تکبیر نعرہ رسالت جگر گوشہ جماعت اہل سنت کلندر تھل عکس حمید حضور قبلہ عالم صاحبزادہ والا شان صاحبزادہ ہر دل عزیز شخصیت پیر محمد مسرور الحسن الحسنی سیواکی صاحب زیب زینت آستانہ علیہ مرشد آباد شریف حضور تشریف جائے مالکنات ایہو جی ہستیاں تادر سلامت اور تا قیامت رکھے اور ایہو جی ہستیاں دا سایہ ساڑھے سیرت تادر قائمت رکھے تشریف رکھو حضور دی ذات درود پاک پڑھو صلاۃ توجہ ہے جی درکھان دا پترے گلیاں بازاراں چ ٹر کے منجیاں پیڑیاں ٹھوکن والا ہے پتہ چگے لیا لا راجپال کھتری دنیا دے کتے نے حضور دی گستاخی کیتی ہے کھانا پینا چھڑ دیتا پتر کولو ماں نے پوچھیا پتر روٹی نہیں کھاندا انہیں آکھیا اما اودن کھاواں گا جدوں مصطفیٰ دے عاشق مصطفیٰ دے گستاخ نو مصطفیٰ کریم دے دشمن نو جدوں تک جہنم واصل نہ کیتا انہاں چ روٹی نہیں کھاواں گا پانی نہیں پیواں گا جاگ دے ہو آ میرے مصطفیٰ دے دیوانے توجہ کریں آئے روٹی کھانی چھڑ دیتی ہے پانی پینا چھڑ دیتا ہے آخرکار فیصلہ کیتا راجپال کھتری دے دروازے تے میرے کملی والے دا غلام حضور دی ذات نال پیار کرن والا غازی المدین ناموس سے مصطفیٰ دا تحفظ کرن والا غلام مصطفیٰ ایک اللہ جناب والا چھڑا لے کے برچھا لے کے راجپال کھتری دے دروازے تے آئے عزیزان گرامی چوکیدار کھلوتے انہاں کیا آن والے کیویں آئے جواب آیا میں اس بے ایمان نو ملنے او دوڑ کے اندر آئے نے آ کے راجپال کھتری نو دسیا ایک جوان تواڈے نال ملاقات کرنا چاہتا ہے انہیں اکھیاں اجازت اندر آ جائے غازی صاحب اندر آئے نے توجہ میرے وال کرو میں تواڈے نال مخاطبہ مہمانان گرامی آ رہے ہیں لیکن توجہ دے نال میں دل تواڈی خاطر لا رہا میرے والا اپنا چہرہ کرو توجہ دے نال سنو او غازی المدین اندر آیا راجپال کھتری نے پوچھیا او جوانا کون کیویں آئے آپ نے فرمایا دنیا دے کتیاں تیار ہو جا میں محمد دا غلام اپنے یار دا بدلہ لینا آیا ممتاز نام ہے پایا ممتاز قادری نے ایسا مقام ہے پایا ممتاز قادری نے سولی تے چڑھ کے پیتی اپنے رسول تو کوثر دا جام پایا ممتاز قادری نے جیتے رہو سبحان اللہ عزیزانی گرامی میرے مسلک دے علماء بیٹھن لیکن میں نے دکھ نہ لکھنا پمدہ پیا میں ناموس مصطفیٰ دی جناب والا ایک ٹاپک لے کے میں بڑی حسین طریقے نال جس طریقے میں میرے کو لوندی ہے میں گفتگو کرنا پیا میں تو اڈی داد دا طالبان ذرا اچھی کہو سبحان اللہ سٹیج تو بھی سبحان اللہ دی آواز آئے گی سامنے والے انو بھی کوئی تھوڑا جا جذبہ پیدا ہوئے گا آؤ میرے مسلمان بھائی اور درکھان دا پتر راجپال کھتری نو آکے قتل کیتا جہنم واصل کیتا مصطفیٰ دے غلام نہیں گرفتار ہو کے میاں والی دی جیل دے اندر آیا ہن توجہ کری جنہ ناموس مصطفیٰ دا تحفظ کیتا ہے جنہ عزت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا پرچار کیتا ہے اور جس ویلے میاں والی جیل دے اندر آیا آپ دا وکیل قائد اعظم محمد علی جناب بنیا قائد اعظم نو تے ہر بندہ جان دے او بابا قائد اعظم دا علم و دین ایک بار کہہ دے میں راجپال کھتری نو قتل نہیں کیتا میں نو اپنی وکالت تے بڑا مانے میں تینو رہا کرا لواں گا او قاضی صاحب نے جواب دیتا محمد علی جناب او میں اس جیل دا قیدی نہیں میں تے محمدیاں زلفاں دا قیدی ہاں
میں اس جیل دا قیدی نہیں، میں تے محمد دیاں زلفاں دا قیدی ہاں، مینوں رہائی نہیں چاہیے۔ او بابا قائد اعظم آندا ایک باری کہتے سہی، میں راجپال کھتری نو قتل نہیں کیتا، میں تینوں رہا کرا لواں گا۔ انہاں آکھیا محمد علی جناب اے دنیا دی جیل تو رہا کرائے گا، مینوں نبی دیاں زلفاں دا قیدی بن کے یار نو مل لین دے۔ او بابا مینوں کچھ نہ آکھ، مینوں رہائی نہیں چاہیے، تو آنا میں ایک باری انکار کرا، میں 1000 بار آنا میں راجپال نو قتل کیتا ہے، میں 1000 بار اقرار کریندہ ہوں، میرے مصطفیٰ دے دیوانے ویلا گزردہ چلا گیا ہوں۔ توجہ کری اگر عجبی نہیں ہو بھولیندہ، نبی کریم دی ناموس دا تحفظ کرنا لے ہو، میرے مصطفیٰ دے دیوانے ذرا توجہ کر۔ ہوں جناب والا آڈر ہویا کل غازی صاحب نو تختہ دار تے لٹکا دیتا جائے گا۔ ہوں توجہ کری جڑے میرے نبی دی ناموس دا تحفظ کریں دن، جڑے کملی والے آقا علیہ السلام دے عزت دے پہرے دار بن کے نکل دن، راجپال کھتری دا او جہنم واصل کرن والا مصطفیٰ دا غلام آڈر ہو گیا کل غازی صاحب نو تختہ دار تے لٹکا دیتا جائے گا۔ آپ نے سجدہ شکر ادا کیتا، ہن توجہ کریں آئے پیرے لگ گئے، غازی صاحب دی بیرک تے قبلہ میں قدم چوم کے عرض کرنا چاہنا ہوں، غازی صاحب دی بیرک تے چوکی داراں تے پردے لگ گئے، پیرے لگ گئے نہیں۔ غازی صاحب میرے مصطفیٰ کریم دی ذات تے درود و سلام دے نظرانے پیش کر دے رہے ہیں۔ رات دے 2 بجے نے ایتھے تے کوئی فرقہ بھاریاتی بات نہیں، دیوبندی بھی منے گا، اہل حدیث بھی منے گا، بریلوی بھی منے گا، شیعہ بھی منے گا، کیونکہ ایتھے کل دیاں گلاں نے۔ رات دے 2 بجے نے غازی جیل وچ کوئی نہیں، رات دے 2 بجے غازی جیل وچ چوکیدار رولا پا دیتا، انہیں کیا غازی نس گیا تے پھندے تے مینوں لٹکنا پوے گا۔ مڑ ڈٹھا بوئے بھی بند، بوئے بھی بندن، باریاں بھی بندن، چھت بھی قائم، حیران ہو کے تک دے پین غازی کتھوں لنگ کے گیا ہے، لیکن کوئی پتہ نہیں چلتا۔ او زاروں قطار روندہ ہے، زاروں قطار چیخو پکار کر دے، ہن غازی دی جگہ تے میں نو تختہ دار تے لٹکانا پوے گا۔ آخر کار پھر دیاں اے جناب والا زاروں قطار روندے پین ذمہ دار، جدوں رات 4 بجے نے ویکھیا محمد دا غلام جیل وچ آ گیا ہے۔ غازی صاحب پھر جیل اپنی بیرک وچ موجود نہیں، چوکیدار نے صدیہ غازی صاحب گلتے سنے ہو، آپ قریب آئے، عرض کی تھی غازی صاحب دسو تے صحیح راتی 2 بجے کتھے گئے سے؟ بولی نہ بولی تیری اپنی مرضی، میں نو خیرات مدینیوں مل دیئے پئی، اور قبلہ سادات تشریف فرمانے میں نو انہ دا سایہ ہی کافی ہے، تسی نہ بولو کیونکہ عوام اہل سنت اللہ پاک تو انو سلامتی رکھے۔ میرے مصطفیٰ دے دیوانیاں توجہ تے کر۔ 2 بجے غازی صاحب کتھے گئے سو؟ آپ نے فرمایا بابا گجیاں رمضان عشق دیاں کوئی ورلا جانے نہ پوچھ میں کتھے گیا۔ انہیں آکھیا غازی دستے صحیح کتھے گیا صحیح، حیران کن معاملہ وے، بوئے بند، باریاں بند، چھت بھی قائم، غازی صاحب دسو تے صحیح کتھے گئے سو؟ آپ نے فرمایا بابا نہ پوچھ میں کتھے گیا می۔ آکھے غازی صاحب دسو تے صحیح رب دا واسطہ جے کتھے گئے سو، کتھوں لنگ کے گئے سو؟ آپ نے فرمایا بابا کی پوچھنے، جدوں رات 2 بجے نے میرے کمرے وچ آسمان والوں ایک نور دی لاٹ آ گئی ہے، ایک نور دی لاٹ آ گئی، اس نور دے جھرمٹ اندر ایک نوری چہرے والی ہستی آ گئی۔ میں اٹھ کے سلام کیتا، میں پوچھیا جان والیا تسی کون ہو؟ اور تو بولی نہ بولی، میں نو خیرات مدینے والا دیسی، میں نو تیری داد چاہی دیئے، توجہ دے نال سنی۔ او قاضی صاحب فرما دینے میں پوچھیا جان والیا کون ہے؟ انہاں جواب دیتا غازی میرا نا علی ہے، تینوں مصطفیٰ کو لے کے جانا ہے۔ میرا نام علی ہے، تو انہوں مصطفیٰ کو لے کے جانا ہے۔ غازی صاحب فرماندے نے بابا پھر کی پوچھنا ہے؟ میں گیا حضور دی بارگاہ چ، آ میرے مصطفیٰ تے دیوانے غازی صاحب پھر کی ہویا؟ غازی صاحب فرماندے نہیں بابا کی پوچھنے میں حضور دے قدمہ تے گریا،
تے جنہیں قرآن وچ پڑھیا سی والضحا واللیل اذا سجا میں جدوں یار دا چہرہ ویکھیا مینوں قرآن دی آیت یاد آ گئی والضحا واللیل اذا سجا جدوں یار دے ہاتھ دے اندر ہاتھ دتے ید اللہ فوق ایدیہم علم نشرہ دا سینہ ویکھیا حامیم دے کنڈل ویکھے غازی صاحب پھر کی ہویا غازی صاحب فرماتے ہیں بابا جی کملی والے میرے کولوں پوچھیا غازی کی پروگرام ہے میں آکھیا سونا مینوں بڑی جلدی یا رسول اللہ میں تواڈی بارگاہ دے اندر آنا چاہنا میرے مصطفیٰ دے دیوانے توجہ کری ہن جس ویلے سارے حیران ہو گئے او تین چنے آئے غازی صاحب تختہ دار ول ٹرے نے او جس ویلے تختہ دار دے قریب آئے پھانسی دے پھندے دے قریب آئے توجہ کری آئے میرے مصطفیٰ دے غلام اج بھی بیٹھ کے اسے غازی علم و دین دی یاد نو تازہ پہ کریں دن ختم نبوت دی جناب والا میرے کریم نبی دے غلام تحفظ پہ کریں دن غازی صاحب پھندے دے قریب آئے آپ نے پھندے نو پکڑ کے چومیا چوم کے اکھاں تے لایا ادھے ڈسٹرکٹ جیل آندہ ہے غازی صاحب خود کشی کرن لگے ہو آپ نے فرمایا او ڈسٹرکٹ جیل میں خود کشی نہیں او تواڈی نظر وچ پھانسی دا پھندا ہے او میری اکھاں نال ویکھو اے تے عشق دی مالا ہے اللہ لبیک کھڑے ہو کے نعرہ لاؤ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک حق ادا کرو لبیک جنان دا کھاؤ نہ گیت کا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جیتے رہو عمر دراز ہوئے قسمت ساڈی لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی آقا ساڈے حصے چایا ہون تے جنت پکی ہو گئی آقا ساڈے حصے چایا ہون تے جنت پکی ہو گئی پھر پڑھو برکت واسطے درود پاک ماشاءاللہ سلام عقیدت پیش کرتا جناب نو شہنشاہ نقابت اور اشاقان مصطفیٰ توجہ ہے جی آؤ توجہ کر میں آخر تیار نہیں کرنا چاہنا ہوں جس ویلے قادیان دا کانا جیڑا نبوت دا دعویٰ پیا کریں دے او دنیا دے کتیا میرے کملی والے دی نبوت تو بعد او دنیا دے کتیا جھوٹے قادیان دے کانیاں میرے مصطفیٰ کریم نال پیار کرنا لے توجہ کر قادیان دے کانے نے جس ویلے دعوت نبوت کیتا میں قربان جاواں تاجدار گولڑا جیسی ہستی تشریف فرمانے آپ نے جس ویلے ویکھیا میرے کملی والے دا غلام نواز رسول جگر گوشہ بطول میرے کملی والے دی ختم نبوت دا تحفظ کرن واسطے میرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے ناموس دا تحفظ کرن واسطے او دنیا دے کتے نو للکاریا آپ نے فرمایا دنیا دے کتیا کی سمجھ آئی محمد دے غلام کتے ٹر گئے نے آپ نے فرمایا دنیا دے کتے آؤ آج جھوٹی نبوت دا دعویٰ کرنا لے آؤ تو نبوت دا دعویٰ کیتا ہے میں تے نبی دے غلامہ دا غلام آیا کہ میرے نال مناظرہ کر عزیزان گرامی تاجدار گولڑا جیسی ہستی میدان دے اندر نکلی ناموس تے مصطفیٰ دے تحفظ واسطے ختم نبوت دے تحفظ واسطے او دنیا دا کتا آپ دے سامنے آیا اختصار کرنا چاہنا وقت قلیل ہے او جس ویلے آمنا سامنا ہو جاؤ او بحث شروع ہون تو پہلے آپ نے فرمایا دنیا دے کتیا تو تے نبوت دا دعویٰ کیتا ہے میں تے محمد دا غلام فرمایا بحث کرن دی لوڑ کوئی نہیں انج کریے تو بھی قلم تے ورقہ لکھ دے میں بھی رکھ دینا اوے جے دا قلم آپ پہ لکھے گا فرمایا بحث کرن زندہ باد جیتے رہو مرد آباد آپ نے فرمایا بحث کرن دی لوڑ ہی نہیں اگر مقابلے وچ نکلے او جھوٹی نبوت دا دعویٰ کرنا لیا
رب تے قرآن دے اندر فرما دیتا ہے وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ او جھوٹی نبوت دا دعویٰ کرنا لیا آج تو کئی ہزار سال پہلے تو لے کے قیامت تک مصطفیٰ دی نبوت قائم و دائم رہے گی نبی کریم دی نبوت دے پہرے دار اور کروڑوں دی تعداد دے اندر مصطفیٰ دے غلام موجود نے آپ نے فرمایا تم ہی کلم تے برکہ رکھ دے میں بھی رکھ دینا فرمایا بحث کرن دی لوڑی نہیں او جیدہ کلم آپ پہ لکھے گا او سچا ہوئے گا ہن قادیان دے کانے نے جس ویلے آپ دا اے دعویٰ ویکھیا نا تے او دے ہوش اڑ گئے جاگ دے ہو آج دے حالات ویکھ کے ہی نہیں جے بول دے گا ہاں ایک باری دوبارہ تاریخ کربلا دہرائی گئی ہے آج جی میں اونا لائنہ کیتا سی یہ نہ لائنہ بھی اونجی کیتا ہے خیمے میں جلائے مصطفیٰ دے غلامہ تے بربریت دی انتہا کر دیتی اساں پھر بھی چوپ بیٹھے ہیں جے ساڑھے ایو حال رہے نا تو دشمن ساڑھے تے غالب آ جائے گا میں ہاتھ جوڑ کے عرض کراں کہ حضور دے سچے غلام بن جاؤ آج وقت نبی دی عزت تحفظ کر حسین دا نانا کل قبر اچ تیریاں عزت بچائے گا کل میدان محشر اچ میرا نبی تیریاں عزت دا تحفظ کرے گا کرتے صحیح یار ہن جس ویلے آپ نے یہ دعویٰ فرمایا نا کہ جے دا قلم آپ پہ لکھے او سچا دوجا جھوٹا او دے پیرا تھلوں زمین نکل گئی تے نال ہی ڈڈ ڈڈ وٹ پہ گیا جاگ دے پیٹ جس لے وٹ پہ آنا تے مڑ مولوی بہ نہ سکیا دنیا دا کتا قادیان دا کانا بہ نہ سکیا واش روم جانا پیا جاگ دے اور نبی اور ہی ادھر ٹر گئے واش روم 2 گھنٹے گزر گیا کدی 2 گھنٹے ہی لگ گئے وہ جیڈا بھی لمحہ کم ہوئے انج بھی کدے ہویا جاگ دے ہو 2 گھنٹے گزر گئے باہر کوئی نہ آیا بوا بھان کے ویکھیا تے نہ کوئی رسا ہے تے نہ کوئی ہور انتظام دنیا دا کتا واش روم وچ پٹھا لٹکیا ہوا جاگ دے عزیزانی گرامی میں قربان جاواں جنہ میرے نبی دی عزت دا تحفظ کیتا ہے او دنیا دا کتا بھی جہنم واصل ہویا تے واش روم دے اندر پتہ ہی کوئی نہیں بس وٹ پھرے آئے جنہ میرے نبی دی عزت دا تحفظ کیتا ہے تاجدارے کلنا فرماتے نے میں اپنی جناب والا گھر دے اندر چھتے بیٹھا سا میں ویکھیا غازی علم الدین دا جنازہ پیا جاندا ہے اجے بھی نہیں ہو بولدا تیری اپنی مرضی ہے عزت مصطفیٰ دا تحفظ کرنے والے غلام دا جنازہ پیا جاندا ہے آپ فرماتے نے میری چھت تو نظر پئی ہے میں دیکھ کے حیران ہو گیا اوے غازی صاحب دے جنازے نو حسین دے نانے نے کندھا دتا ہویا ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت حسین دے نانے نے کندھا دیتا ہویا ہے میرا نبی جنازے نال پیا چل دے ابو بکر جا رہے نے عمر جا رہے نے عثمان ذوالنورین جا رہے نے مولا علی المرتضی شیر خدا جا رہے نے او اج بھی جڑا ناموس مصطفیٰ دا تحفظ کرے گا خدا دی عزت دی قسم اپنے آپ نو کلیاں نہ سمجھے اے 15ویں صدی دے اندر ہی اگر غازی ممتاز قادری نے مصطفیٰ دی عزت دا تحفظ کیتا ہے رب کعبہ دی قسم غازی صاحب فرماتے نے مینوں رب عز الجلال دی عزت و جلالت دی قسم جے دے قبضے وچ غازی ممتاز دی جانے حسین دے نانے نے کوئی رات خالی جانی نہیں دیتی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت اب فرماتے ہیں کہ کملی والے نے کوئی رات خالی جان ہی نہیں دیتی جس رات حضور نے اپنا دیدار نہ کرایا ایمان نال دس ہے یار جیڑا بندہ ناموس مصطفیٰ دا تحفظ کرے حسین دا نانا او دے تے ایڈا کرم کردا ہے سانو او دا کرم نہیں چاہیدا اس وقت اے نوجوان اے میرے مسلک دے بزرگوں دوستو دین مصطفیٰ نو تہاڈی ضرورت ہے امام عالی مقام
امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی حیات طیبہ تے غور کرو کہ جس ویلے دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کمزور ہویا، جاگ دے ہو، دین مصطفیٰ تھوڑا جہا کمزور ہویا، آج بھی تسی صاحب سمجھ پڑھے لکھے اب آپ تشریف فرماؤ، ڈاکٹر بھی بیٹھے ہو سن، انجینئر بھی بیٹھے ہو سن اس محفل دے اندر، کوئی مریض بیماری دی حالت دے اندر ہوئے، ڈاکٹراں دے نے اے گروپے نو لگے گا خون دا، اس تو بعد ٹھیک ہوئے گا۔ میرے کریم نبی دا دین کمزور ہویا، دین مصطفیٰ تھوڑا جہا بیمار ہویا، گروپ حسین دا رلیا، حسین دا گروپ رلیا، حسین دا خون لگا مصطفیٰ دے دین نو، طاقت مل گئی۔ میرے مصطفیٰ کریم دے غلام بے شمار مراحل جو میرے مصطفیٰ کریم علیہ السلام دے دین دے اتے مشکل وقت ہوندہ رہے، لیکن ہر دور دے اندر ہی حضور دی ناموس دا تحفظ کرن والے لوگ جاگ دے رہن۔ اور یہ چیز نو واضح کر دیو کہ دنیا دے کتے جتنا بھی ناموس سے مصطفیٰ دے اتے حملہ کرن آنگے، خدا دی عزت دی قسم ہے ہر غازی ہر گھر وچوں سینکڑیاں غازی نکل کے انہاں دا تحفظ کرن گے، ناموس سے مصطفیٰ دا تحفظ کرن گے۔ اس چیز دا وعدہ کر دیو دین مصطفیٰ نو اگر ساڈے خون دی ضرورت پیش آئی تے کرو گے۔ حضور دے صحابہ دیاں زندگیاں تے غور کرو نا، حضور حضرت بلال پاک نو حضور نے حکم دیتا، فرمایا بلال جاؤ مدینہ پاک دیاں گلیاں وچ اعلان کرو کہ جنگ واسطے تیار ہو جاؤ، مصطفیٰ دے دین نو خون دی ضرورت پیش آ گئی ہے۔ حضور دے غلام جوک در جوک بلال پاک دا اعلان سن کے نکل آئے، جس ویلے قطاراں بن کے کھلوتے نہ تے نکر وچ ایک بی بی برقع پوش چھوٹا جہا بچہ لے کے کھلوتی ہے۔ حضور نے حضرت بلال نو گھلیا، فرمایا جاؤ اے بی بی کولوں پوچھو اے کیویں آئی ہے۔ حضرت بلال آئے اس بی بی کول، پوچھا بی بی کیویں آئی ہیں؟ ہاتھ بن کے عرض کر دیے اے مصطفیٰ دے بانگے آ، میرے کول وڈا پتر تے کوئی نہیں، اے 6 سالاں دا میرا پتر میں دین مصطفیٰ تو قربان کر رہی ہوں۔ حضور دے ہور دو چھوٹے چھوٹے صحابیین یہ بھی آئے مقابلے دے اندر دشمن دا مقابلہ کرن واسطے، حضور دی بارگاہ چو اجازت منگی، حضور نے فرمایا تسی چھوٹے ہو، حضور نے ایک نو قبول کیتا، دوجے نو حضور نے فرمایا تو واپس ٹر جا، تیلی حالے عمر چھوٹی ہے، تو کمزور ہے، پھر جدو دین مصطفیٰ نو ضرورت پوے گی میں تینو ضرور یاد کراں گا۔ انہیں اپنے بڑے ویر دے کان چاکھیا، ویرا تو تے میں کشتی کرنے ہیں، میں حضور نو آکھاں آئے ہائے جذبہ ویکھو نا، یہ تو ساڑی غیرت ایمانی جاگنی چاہی دیئے۔ میرے مصطفیٰ کریم دے غلام او چھوٹے نے عرض کی تھی سونا میری یہ دنال کشتی کرا لو، سونا جب میں یہ دی کانڈ لا لواں تا موڑتا میں نو گلے سو۔ آئے آئے حضور نے فرمایا ٹھیک ہے کشتی کرو، انہاں کشتی کی تھی، وڈے نے چھوٹے نو جس ویلے گرا دیتا نا تے چھوٹا تھلے پہ آندہ ہے، ویرا تینو مصطفیٰ دی عظمت دا واسطہ ہی تو ہن کانڈ لوا لے، تینو تے یار قبول کاری لیا ہے، میں تیری کانڈ لاواں گا، مصطفیٰ میں نو ہی قبول فرما لے۔ یہ ہے جذبہ ایمانی، ساڈا بھی ایمان تے عقیدہ ہونا چاہیے۔ اللہ رب العزت دی بارگاہ چ دعا ہے میرے کریم نبی دے غلام مصطفیٰ دے دین نو، اج ہر غلام مصطفیٰ دے نو دین مصطفیٰ کریم علیہ السلام واسطے حضور دی عزت و عظمت دا جھنڈا لے کے، ناموس مصطفیٰ دے تحفظ دا جھنڈا لے کے ہر جوان نو نکلنا ہوئے گا اور میرے مصطفیٰ دی ناموس دا تحفظ کرنا ہوئے گا۔ اللہ رب العزت دی بارگاہ چ دعا ہے تو ایتھے مصطفیٰ دی ناموس دا تحفظ کر، رب کعبہ دی قسمیں ایک گل یاد رکھی، حسین دا نانا تیری کانڈ نہیں لگن دے گا، میرا مصطفیٰ تیرے تے قبر وچ بھی راضی، میدان حشر دے وچ بھی میرا نبی تیریاں عزتاں بچائے گا۔ اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ تہاڈی میری حاضری اپنی بارگاہ چ قبول فرمائے۔ یار زندہ صحبت باقی، واخر دعوانا ان الحمدللہ۔